تو اے تربیت انسان دی تربیت اندر عورت دا کردار بڑا زیادہ ہے۔ وہ بھی تے ایک عورت سی نا کہ جس عورت نے ذوالکفل دا مقدر بدل دیتا، او ذوالکفل کے جدا نام لین واسطے کوئی تیار نہیں سی، کوئی او دے نال گل کرن واسطے تیار نہیں سی۔ ہر رات او دی گناہ اندر، ہر دن او دا گناہ اندر کوئی گناہ ایسا نہیں کہ جڑا ذوالکفل نے نہ کیتا ہو، مگر بند کمرہ ہے، عورت سامنے ہے، ذوالکفل سامنے، عورت دیاں 4-5 گلاں نے ذوالکفل دا مقدر بدل دیتا۔ ایسا ذوالکفل کے جدا نام کوئی لین واسطے تیار نہیں سی، اللہ پاک نے ایک عورت دی وجہ تو ذوالکفل دا نام اپنے قرآن پاک اندر بیان فرما دیتا۔ پتہ چلیا کہ انسان دی تربیت اندر ایک عورت دا کردار بڑا زیادہ ہے، اور اللہ پاک نے ایک عورت دی وجہ تو ذوالکفل نو جہنم چو کڑ کے تے جنت دا اللہ پاک نے مہمان بنا دیتا۔ اور وہ بھی ایک عورت سی کہ جدی اپنی تربیت بھی ٹھیک نہیں سی اور اپنے بچے دی تربیت بھی ٹھیک نہ کر سکی، آپ بھی جہنم دا بالن تے بچے نے بھی جہنم دا بالن بنا دیتا، سیدنا نوح دی بیوی۔ اور وہ بھی ایک عورت سی فرعون دے گھر والی سیدہ آسیہ سلام اللہ علیہ، عورت ہے۔ اس عورت دی وجہ تو اللہ پاک نے بنی اسرائیل دا مقدر بدل دیتا۔ کس انداز نال بچہ حضرت موسیٰ رڑدا رڑدا پانی چ بہندا بہندا فرعون دے محل اندر پہنچیا، انہاں دناں اندر ہر بچے نو قتل کیتا جا رہا۔ آسیہ کہہ دیئے فرعون اے میری آنکھاں دی ٹھنڈک ہے، انہوں قتل کرنا ٹھیک ہے نہیں قتل کرنا۔ آسیہ دی ایک گل دی وجہ تو، ایک بول دی وجہ تو فرعون نے قتل نہیں کیتا۔ پھر حضرت موسیٰ نے بنی اسرائیل نو فرعون دے کونوں نجات دلوائی، آزادیاں دلوائی۔ تو پتہ چلیا کہ عورت دا انسان دی تربیت اندر بڑا ہی کردار ہے، مگر ہوئے تربیت کرن والی، ہوئے تعلیم و تربیت دا خیال کرن والی، تو میرے پیارے بھائیو اسلام دے اندر جو تربیت یافتہ عورتاں دے انہاں دا کردار بڑا زیادہ۔ سانو بھی چاہیے کہ ساڈیاں ماواں بہناں تربیت یافتہ ہون اور آن والی نسل دی تربیت کرن۔